الہی آج رات ان سب کو پیارے محبوب کی زیارت نصیب فرما. یا اللہ جو بلند آواز سے آمین کہے زیارت اسے کروا. جس کا سینہ پاک ہو وہ آمین بولے, جس کا سینہ پلیت ہے نہ بولے. بولو آمین. ہم سب کو مرتے وقت قبر کا ٹکڑا مدینۃ المنورہ میں عطا فرما. اہل سنت جماعت کے رفقا, حفظا, علماء, اولیاء, ادیا, صلحاء سب کو مجتمع فرما. دارالعلوم کو دن دگنی رات دگنی ترقی عطا فرما. صلی اللہ تعالی خیر خلقی و نور ارشی محمد و آل وسلم. تقریب سے پہلے ایک چھوٹی سی حدیث سماعت فرمائے. سرکار نے فرمایا, البخیل الذی من ذکرتو فلم یصلی علیہ. حضور نے فرمایا وہ آدمی بڑا بخیل ہے, بڑا کنجوس ہے, جو میرا نام سن کر درود و سلام نہیں پڑھتا. جو کنجوس ہے وہ نہ پڑھے. جو سرکار کا امتی ہے بلند آواز سے الصلوۃ اجازت ہے. جو سرکار کے غلام ہے دینا ہاتھ کھڑا کرو, سجا ہاتھ اچا کرو. جڑے نبی پاک دے غلام نے مرید نے ادھر آ کے بہ جاؤ پنڈال. جڑا نبی نو نہیں منتا چلے جاؤ باہر ایتھے مسجد وچ, ادھر پنڈال دے وچ اچا اچا کلمہ شریف پڑھو, لا الہ الحمد للہ الحمد للہ لم یزل عالما حیا قیوما سمیعا بصیرا. یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ باذنہ وسراجا. ونشهد ان لا اله الا الله وحده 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 لا شريك له, لا ند له ولا ضد له, لا مثل له ولا مماثل له. ونشهد ان سيدنا وسندنا وشفينا وطبيبنا وحبيبنا ونورنا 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 ونور اولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور حبيبنا ونور طبيبنا ونور مكينا ونور مدنينا ونور مكينا ونور مدنينا ونور ارشانا ونور فرشانا ونور صديقنا ونور فاروقنا ونور عثماننا ونور علينا ونور حسننا ونور حسيننا ونور رسولنا ونور بطولنا مولانا محمد عبده ورسول. اما بعد, فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. واما السائل فلا تنہر, اما بعد, شافعا ومشفعا, صدق اللہ العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین, ونحن علی ذلک لمن شاہدین وشاکرین, والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیکم. چوجا ایک واری کلمہ شریف پڑھو اونچا کر کے, لا الہ. جیڑا کملی والے دا سکا پکا سچا سچا مرید دیوانہ ہے ایتھوں سبحان اللہ بولو آباد مدینے جا کے. توجہ نال شاہ صاحب اجازت ہے. ہری نظر کاپو تھے گی سمجھو, ہری نظر کاپ اٹھے گی معاشر کے دل, خوف سے ہر کلیجہ دہل جائے گا. کہ ہر نظر کاپ اٹھے گی معاشر کے دل, خوف سے ہر کلیجہ دہل کا دار نقشہ بدل گا.
اور عاشق نے کمال کر دیا, وہ کہتا رندوں کی نظر میں میں خانہ کعبے کے برابر ہوتا ہے, آقا کی گلی کا ایک پھیرا سو حج کے برابر. ایک دفعہ درود پاک پڑھ لیجیے, صلوات و سلام علیہ. بالخصوص پیر طریقت رہبر شریعت استاد العلماء فخر الصلحاء سند الافقیاء شمس الفضلاء سراج الادباء بحر العلوم شیخ الحدیث و تفسیر حضرت علامہ قبلہ پیر سید الحاج منظور احمد شاہ صاحب بخاری قادری دامت برکاتہم القدسیہ, حضرت علامہ مولانا قبلہ پیر طریقت رہبر شریعت پیر سید خلیل الرحمان صاحب ہے بخاری, میرے پاس تشریف لائے تھے حضرت علامہ استاد القرا جناب محترم قاری محمد رفیق فیضی صاحب, انہوں نے حضرت علامہ قاری محمد جمال صاحب قادری صاحب کا پیغام سنایا, میں حاضر خدمت ہو گیا ہوں. میں ابھی سن رہا تھا, مجھ سے پہلے ایک نوجوان خطیب نے اردو میں خطاب فرمایا. میری مادری زبان ہے پشتو, میرا پروگرام ہے تقریر پشتو میں کر لیا. پشتو ٹھیک نہیں بولو, پشتو ٹھیک ہے کہ اپنی دیسی بولی بولا تے انج نہیں بیٹھنا میرے نام, میں تا انج نہیں تقریر کر لوں, میں تا مینو عام آدمی نہ کوئی سد سکتا, یہ تو شاہ صاحب کا کام ہے جنہیں مجھے سد لیا. میں کہوں آپ گڈی چلاؤنی, پہلے شاہ صاحب پرانے دور چل دیا پھر آپ نان اے سی بیچاریاں بیمار بساں, آج میں آپ اے سی چلاؤنی ہے, رستے چ بریک نہیں بریک مدینے لگے. میں انج نہیں بول رہا, آواز کا آواز جائے آرے فارے چ ہو کے, دوجی گل ایک میں پٹھان تے والے پاسے تے باقی سارے پٹھان نہیں سمجھے تھے. میری گل نہیں سمجھے نا, مینو آ بسترے لے کے ٹرتے ہیں نا, تے مینو پشتو پتہ ہی کی کہیں گے, مینو پشتو کہنے ٹور خود ہی خواتا روان دیتا خواتا والے روانے بیڑا دے گھر کا جگار کر, مینو کہنے سارے تو ادھر جاتی ہے تم ادھر کیا کرتی ہے, میں کہ تسی رائے وینڈا لے ہو تے اے مدینے والے نے جاؤ دے نال محبت نہ بیٹھو. ان شاء اللہ اور ابھی چند منٹ دے وچ مدینے جانا, نہیں جلے بیٹھے ہو جانا. یا اللہ جڑا بولے انہوں نبی دی زیارت کرانی, تے جڑا نہ بولے انہوں پچھلے سال بھی نہ کرانی. اچا بول, اچا بولو سبحان اللہ, اچا بولو, اچا بولو, جا کے بیٹھو توجہ ہن تک کر, ہن توجہ نال صبح دیا کنیا رکاتا لے تقریر شروع, صبح دیا چار رکاتا, زہر دیا بارہ, اثر دیا اٹھ, مغرب دیا سات, عشاء دیا ستارہ, جمعے دیا چودہ, تہجد دیا بارہ. پھر سمجھو صبح دیا چار رکاتا دو سنتا تے دو فرض, پھر میری بات سمجھو صبح دیا چار رکاتا دو سنتا تے دو فرض, سنتا پہلے فرض بعد, سنتا نبی دیا فرض اللہ تعالی دے, صبح دی نماز وچ نبی پہلے خدا بعد, میری بات صبح کی نماز نبی پہلے خدا بعد, ظہر چ نبی پہلے خدا بعد, عصر چ نبی پہلے خدا بعد, عشاء چ نبی پہلے خدا بعد, اما پینے چ نبی پہلے خدا بعد, تبا پینے چ نبی پہلے خدا بعد. میں سوال کیتا یا اللہ ہر مقام تے نبی پہلے لیکن شام کیوں پہلے کیوں تے نبی بعد, اللہ فرما گل وچ ہو رہے یا اللہ کیڑی, میرا یار کیا مدینے انہیں پڑھائی نماز, منافق نے نماز وجائی ڈھول کی, میں جبریل نو کھلیا جا میرے یار نو کہے اب یہ فلتا پچھو کر میرے فردا چھو کر, میرے فردا چ ڈھول کی وجے پئی تیری فلتا چ میں ڈھول کی وجے. وضو چ فرض چار, کنے فرض بول بولو, بسترے والے آتے نہیں پٹھان میرے کو, ہم تو اللہ اور اللہ کی جن کی بات کرتے ہیں, منوری صاحب تمہارے پاس آئی ہے. اچھا کا دلی
کہتے آؤ ان کو چھوڑو ہم تم کو ریونٹ لے چلے گا, انشاءاللہ ریونٹ کا سیر بھی کرائے گا, سر پر بھی اس طرح پھروائے گا, مجھے بھی جج کرائے گا, سلوار لنڈا کرائے گا, مکالا کر کے واپس لائے گا. میں آخا مولوی میں نہیں آنا. آخے کیوں؟ میں آخا میرے سنی کنگل کی, میں آخا سنی کنگل ملتا ہے کیا مدینے میں ایک بار جا کر ملتا ہے کیا, ایک بار جا کر جڑا نبی دا امتی او ہے بولو مل کے بولو ملتا ہے کیا مدینے میں ایک بار جا کر اچھا بولو. میں تمہیں پہلے دس دیتا بھی سارے پٹھان ادھر میں کلا ہی کر جی خبر دس دو کرنا میں منہ سب کو پہلا نہ توجہ ہے جڑا نبی دا امتی کہہ ملتا ہے کیا مدینے میں ایک بار جا کے اجولو ملتا ہے کیا مدینے میں ایک بار جا کے دے جڑا نبی دا امتی ایک باری بولو سبحان اللہ اٹھ کر کے بولو توجہ نبی دا کلمہ پڑھنے والے ہو نبی دے دی والے ہو وام سائلا خلاتن ہے ابھی بس تیری بارگاہ سوالی آئے تے خالی نہ موڑی تیری بارگاہ سوالی آئے تے خالی مولوی کہندا مانگ نہیں او کہندا مانگ مولوی کہندا مانگ نہیں تے او کہندا حبیبہ سوالی آوے تے خالی نہ جاوے نبی پاک دا صحابی حضرت قتادہ نبی دا صحابی وہابی نہ صحابی نبی دا صحابی آ گیا کملی والے دی بارگاہ کہندا کملی والے جنگے تبوک اکھ تے تیر لگا تے آنا نکل گیا ہے کملی والے میری اکھ تے تیر لگا تے آنا نکل گیا ہے نبی پاک نے یہ بھی فرمایا اکھ دین والا اللہ دید دین والا اللہ نظر دین والا اللہ نگاہ دین والا اللہ میرے کو منگنا شروع کرنا نبی نے فرمایا اے قتادہ گھبرن دی لوڑ نہیں تے محمد دے خزانے چ تھوڑ نبی پاک علیہ السلام نے فرمایا قتادہ کیویں ہے کمنی والے اکھ چاہی دی توجہ سرکار نے فرمایا کیویں اکھ چاہی دی یا رسول اللہ اکھ نکل گئی جنگے تبوک سرکار نے فرمایا اکھ چاہی دی کہ جنت چاہی دی ہے ایتھوں او دے سکدا جڑا سو دا مالک ہو آ پنج او دے سکدا جڑا پنج دا مالک ہو آ وی او دے سکدا جڑا وی دا مالک ہو آ ٹوپی کی سب تاں دے سکدا جو پیر صاحب ٹوپی دا مالک ہو کملی والے دی حکومت توجہ ہے نا میں چھوٹی جی گل کرنا چاہوں سارے گڑھ مہاراج ضلع جنگ سپاہی صاحب کی پکڑ دکڑ شروع ہوئی نا ایک مولوی صاحب میرے قریب رہندا سی اُدا ماسٹر محمد اقبال فاروقی وہ فون نمبر 0475 سے فون نمبر 320-725 کر کے تحقیق کر لو وہ پولیس نے پھڑ لیا کہ تھاندار ہوئے سننی وہ بولو تو صحیح نہ بولے ہی کرنا یار اگے میں ویکتا رہا نا بچارے خطیب ناز خان سارے کئی بندے بیٹھ ہوں نا ہوں تو مدینے جانا ہے مولوی پھڑیا گا مولوی آ گیا سارے اگو تھانے دار دار حافظ غلام مصطفیٰ گجر ایسا جو انچارے تھانہ گڑھ میں راجا انہیں اکن لٹاؤ ان مولوی ہوئے دل غور کریں میں کتھر چلے تھانی تھا مولوی صاحب لیٹ گیا انہاں کے ڈنڈا چکو ڈنڈا چکیا مولوی نے ڈنڈے نو ویکھیا تے مولوی کھڑا ہوئے کہنا میں نے کچھ نہ کہہ جے مولوی پٹھان نوری صاحب کو پوچھ لو میں تو سن دی ہاں گل سمجھی سمجھی میری بات میں پھر سننی ہاں اچھا وہ پولیس والے تھاندار لے پیا وہ کانسٹیبل یہ تو کھول چھڑ دے
ساؤتھ کی چھت بٹھا، پکھا بھی دے، منجا بھی دے، قرآن بھی دے، میز بھی دے، روٹی بھی کھا لے، نوری صاحب اٹھویں دن آئے گا جمعہ پڑھائے گا، پھر پوچھا گے جب میں اٹھویں دن آیا جمعے نو، نوری صاحب آؤتا دیکھی اپنا کیوں نہ لائے، نوری صاحب دیکھی اپنا میں جوتا گیا مولوی مینو ویک کے کھڑا ہو گیا، مینو کہ نوری صاحب میں کی ہوا ہے، کہ میرے سپاہی صاحب ہر چکر فڑیا، میں پھر کہ میں گالا کی میں کہڑی، اچھے میں کہ نوری صاحب کو پوچھ لو کہ میں سنی ہاں بریلوی ہاں، تو میں کہ پھر اچھے میرے روٹی بھی ملی سلنڈر بھی ملا تو بےتی نہیں ہوئی، ادھر طرح بیٹھا میں کہ اجے میرے کی جڑی سمجھ نہیں آئی، اچھے کی میں میں کہ لبے لفظ سنی تے بریلوی آکھے اے تھانے دی کوٹ تو بچ گئے جو آمنا دے لال دا نام لئی تے کہ تیرا کھاوا میں تیرے گیت گاوا، تیرا لیلا میں گانا مناوا، ہوں موبی میں کھڑکا میں نہیں چھڑا سمجھا، پیر سر صاحب ارس نا تھی باہر نہیں جاتا سمجھو، میں کہڑے پاس جان لگا مولوی مینو کہ مینو چھڑا، میں کی آخا کہ تو کہہ دے سنی بریلوی ہے، تو کہہ دے سنی بریلوی ہے، میں چھٹڑا توں ایک کوڑ میں مارا، چل غور کری اللہ واسطے جڑا پیر بہار شاہ صاحب نے دس بچو میں کدھر چلیا، میں تھانے دار کول گیا، میں کہ تھانے دار صاحب السلام علیکم وعلیکم السلام کیویں آیا، میں کہ میری عزت کا مسئلہ ہے مولوی صاحب مولوی جو بندی ہے پر میری عزت کا مسئلہ مولوی نے چھٹ دے، کہندا اچھا نوری صاحب تیری عزت کا مسئلہ جا لے جا، میں تھانے دار دے کول جاواں گناہ گار جا کے تے مولوی تھانے دار مینوں آکھے تیری عزت کا مسئلہ، ہاں جی تے کل قیامت والے دن جو پیر بہار شاہ صاحب آکھے یا اللہ مینوں پتہ ہے گناہ گار نے پر میری عزت کا مسئلہ، جو کل قیامت دل پیر بہار شاہ صاحب اللہ دی بارگاہ وچ اپیل کرے یا اللہ مینوں پتہ ہے اے گناہگار نے بدکار نے، یا اللہ میری عزت دا مسئلہ ہے رب فرمائے گا انہاں نوں چھاپیو، اے یا اللہ جبریل آکھے گا یا اللہ انہاں دی بدکاری اے تو بڑے بدکار نے، اللہ نے فرمایا انہاں دی بدکاری نوں ویکھا کے آندی بولو نا، تو جو تیرا کھاوا میں تیرے تیرا میلاد میں گانا منا، ایک باری پیارے بابا جی سرکار سونا سی ہے کوئی نہ بولو کہ نانا جنہ سید سونا این اچھی سبحان لگے جو نبی کا صحابی حضرت قتادہ آ گیا یا رسول اللہ یا حبیب اللہ جنگے تبو کے ہاتھ پہ تیر لگا دھیانا نکل گیا ہے، نبی پاک نے فرمایا تدا دا نیڑے آج جنت جائی دی اک دائی دی کملی والے میری مرضی نال اک دے دے اپنی مرضی نال جنت، توجہ نال ہن نبی پاک نے گل گل فور نہ سنی، نبی پاک نے فرمایا تدا دا اڑا میرے ول رکھو، توجہ نال تانوں پیر دی قسم ہے نبی دے کلمے دی قسم ہے قران دے تی پارے دی قسم ہے، توجہ نال نبی پاک نے فرمایا کتا دا اورا اکھ دا آنا نبی نے لیا تے کی کیتا، علماء کول پوچھو اکھ دا آنا لیا نبی پاک نے لوہا مبارک لا کے پھٹ دی تھی، کہ بہان کیا کتا دا اے کتا دا کی حال ہے کملی والے ایتھوں مل کے شام ویکھ رہے ہاں، نبی دا غلام اگر ملک شام ویکھ سکدا ہے تے کملی والا مدینے بابے دے مریداں نوں میں چکوال گیا حضرت جی تقریب سے اور ہے کہ کوئی نہ تو جو ہے کہ کوئی نہ، چھ میل جدو بلندی سے چڑھ دی نا گڈی ہے بارہ میل کٹھے دی پہاڑی اگو چھوٹی جی مسجد ہے تو ویکھا تو تے بسترے پے تے بیٹھی ہوئے ساڈی ماشاءاللہ اللہ رلے کی دین کی بات کرتی
انہوں آج تک نہیں پتا چلے بھی اللہ کا دین ہے کہ محبوب دیا اداوا کا نام دیا. میں جو اندر دو فرض پڑھنے واسطے گیا تو ویکھ سارے بیٹھے توجہ ہے توجہ جا کے نبی کا کلمہ پڑھن والے ہو مینو کہدھر میں کہ کدھر میں کہ گل تو میری سنو کہ کیڑی میں کہ تو آڈا تو ساڈا بٹکا خوشحال خان ہٹک انہیں سرکار دی بار کا ہڈیا تبریق کی نہیں کیا پرسوں آیا پرسوں کا شیر آئے تو کوئی نہ آئے پٹھان بیٹھا ہوئے خوشحال خان خٹک کی کہہ رہا ہے کہتا جدہ سدھی بابر دا بٹی کوئی سلا وئی جدہ سدھی بابر دا بٹی کوئی سلا وئی پاکلا پپلا بانے درود مصطفیٰ وئی ورے دا اتار ورے دا اتار نہ دا ولی ہوئی جان دا سید البرا سید البرا یودل چی چالی دلے دے پاکلا جڑکے اے مائے تا یہ ترجمہ کی ہے یہ ترجمہ یا اللہ تو آدم نو بنایا اپنی مرضی نال نو نو بنایا اپنی مرضی نال عیسیٰ نو بنایا اپنی مرضی نال نبی بنایا اپنی مرضی نال پوری کائنات تو بنائی اپنی مرضی نال جدو ساڈے نبی دا نمبر آیا تو خدا ہو کے پوچھدا پیا ہے دس ابھی بتائی کنے بڑا یہ جا محبوب نبی پاک نے اکھ کی اکھ نبی نے پھٹ کی کینے سرکار نے فٹ کی تھی اورا ہو آلہ لہ جندت بھی آ پیر صاحب میں نے دے آرمان تو انہوں کسی نے پیر ہونی چاہیے نہیں آ پیر صاحب میں نے ٹوپی دے تو انہوں پیر ہونی چاہیے رمال تو رمال دے رہے پیر بابا لے رہے مولی پٹھان ٹوپی بابے دی دیندہ ہو پیا ہے لیندہ بے پیا تینوں پیر تاں ہوئے جو آدھ تیرا ویچ ہوئے آدھ ہوئے بابے دا ناراضگی تاں ہوئی جو آدھ تیرا آدھ بابے دا بغیر پچھڑ بابا دے رہا نہیں ٹوپی بابے دی دے بابا رہا لے میں رہا رمال بابے دا دیندہ بابا پیا ہے لیندہ میں پیا انجے زمین خدا دی زمان خدا دا مکی خدا دی مکا خدا دا ہوا خدا دی فدا خدا دی پوری کائنات خدا دی دیندہ خدا پیا ہے لیندہ مصطفیٰ پیا ہے مولوی اے پی تیرا کھانا میں تیرے گیت تیرا لیلا میں کونا منا نبی دا امتی بن کے تیرا لیلا میں کونا منا اللہ میں تمہیں سارے مدینے لے گیا آمین بولو مدینے پاک دا شہر تو جا مدینے پاک دا شہر ایک بارہ تیرہ سال دا منڈا نا روزانہ مسجد نبی دے اگو لگدا کسے ٹائم سرکار دی زیارت ہو جاندی ہے تے کسے ٹائم پچھوں ہڈیاں چوک کے نا اینج کر کے سرکار دی سرکار نوں ویکھدا ہے حضرت سلمان فارسی نے پوچھیا اے بیٹا تہاڈا تے گھر ادھر ہے محلہ بھی ادھر لانگا بھی ادھر رستہ بھی ادھر تو ادھر تھا تیرا ماں پیو ہے دشمن تیرے قبیلہ ہے دشمن تیرا محلہ ہے دشمن تے تو ادھر دی کیوں لنگدا ہے بچہ رو کے کہندا چپ کر چاچا شور نہ مچا میں اتو تو انہاں دا وچوں وچ میں اتو تو انہاں دا تے وچوں وچوں اے دا شور نہ مچا ایک سال دا پیریڈ گزریا بچہ بیمار ہو گیا حکیم آ گئے آج دے حکیم نہیں آج تا بڑے زبردست ڈاکٹر دے حکیم نے نا پہلے نبض چیک کریں گے اس تو بعد بلڈ پریشر اس تو پوچھیں گے توانو کی انجے ہے نا جی پہلے بلڈ پریشر ٹمپریچر پھر توانو پوچھیں گے کی میں کہ تو ہن سانو دوائی گھوڑے والی دینی کوٹھا والی کیڑی دوائی دینی جدو کی دا پتہ ہی مدینے بچہ بیمار ہو گیا مدینے دے حکیمہ دے ڈاکٹر طبیبہ نے کیا
इलाज नहीं बचता, बच्चा नहीं बचता। उसका प्यो यहूदी कोल खड़ा, कहना बेटा तू बचता नहीं। वा अम्मस्ता इला फला तना, दस कोई आखिरी तमन्ना है। अब्बा है तो सही तू पूरी नहीं करनी इस इश्क दी रीत है, इस इश्क दी रीत अलोखी है। तने मिला लोग दुश्मन बन के लुट दे ले, वो तैयार हिकमत शरीफ के मुरीदो, मैं बड़े शौक न मैं सैयद बादशाह का नाम सुन के मैं बड़ा खुश होया। ये खुशामत हट के ना बोलो, मैं बड़े बड़े जगह से जाना, मैं यहोजी मेहनत खुद भी सैयद मुतशर रहे, अगो बेटा भी मुतशर रहे। हां कुत्ते छेट पीर तो ना नेड़े न जाई, बेनमाजी पीर तो बच, रिश्ते कुत्ते लड़ाने वाले पीर तो बच। चल ठीक है कोई ना, एक होर बीमारी पी कड़ी साढ़े पास चल दी ने, बस आओ आ जाओ, हम तो पढ़ाती है बस में आओ, कराया भी देती है बस में भी जाती भी है, खाना भी देगा चावल भी देगा जरका भी देगा, तुम फिर उधर क्या पड़े यार, सुधा छोड़ दो अंगूठा जूदा छोड़ दो, सलाम तो सलाम छोड़ दो, ग्यारहवीं शरीफ छोड़ दो, खत्म शरीफ छोड़ दो, तहज्जुद छोड़ दो, यार सुधा मत लगाओ। अगर किराण की बात आ जाए, हिंदुओं की बात, सिखा की बात, किराणा की बात, यहूदी की बात, तो वह आखिर किराया भी देने, रोटी भी देंगे, चावल भी देंगे, हलवा भी देंगे, जरदा भी देंगे, कि आओ मुंडे साडे वाल भेजो किराण बन ताकि मुहम्मद के दुश्मन बन, किराण की बात से बवेगा। बोलो बोलो उस करके बोलो बोलो बोलो, सिख की बात से बवेगा। इस तू बड़ा सिख होर केड़ा हो सकता है। साढ़े पीर साहब न पीर साहब नाराज ना होया जी, साढ़े पिंड दे विच ना तुहाडे पासे भी रवाज है बाबा जी चुमदे ने, ओ बोलो हाथ चुमदे ने, बोलो बोलो सारे चुमदे ने। ते मौली मैनू आखण लगे, मौली दा नाम अब्दुल गफूर हती बिहारी मोड़ मसल कर दो बंदी, मैनू कहता सू पीरा लो खुदा से मुद्दा से कभी नहीं तो चुप नहीं सी ना खुश मैंने करता सब कुछ भाई, तुम्हारे पीरू की तो हाथ चुमती है हमारी नजदीक नहीं आती, इन्हें आती थे आपे का अज तक पता ना चलिया है तो जो है ना। मैं इन्होंने सामने कुरान हदीस लाई, मैं उन्हें आख्या उड़ा मैं दसदा दसा कि कोई ना साढ़े पासे पठान मैं आखा फट्टी के दांत दांत बैल तुम की कहते हो दांत कहते हो दांदा जोग नसाते हैं जोग नफा एक जोग नसी तो दूसरी जी नसी तीसरी भी नसी पंजी जोग नसी आखिरी जोग एक काले रंग का गोरे रंग का दांत हो जोग इज्जत पंजा हजार इनाम ते हुण मालिक उहदा की करे जोग नूं घर नहीं जाके खल भी पाई पेड़े भी पाए खिदमत भी की नाल झंडी भी लावे ते नाल दांद दे दोवां पासों दा समझी हजरत समझी समझी मेरी बात दांद नूं ना खल भी पाई पेड़े भी पाए हर पासे इधर भी तुम जाते ते दूजे दिन रेत भी खोतिया नहीं जो खोते की रेस आई पंजी छब्बी खोते नशे एक खोता फर्स्ट आया उन्होंने भी 50,000 मिलिया मालिक उन्होंने लै गया उन्होंने बूत भी पाया खाल भी पाई लेकिन ना इंज किया ना इंज किया खोते ने दांद नूं पुछिया तेनू कल चुमने सन मैनू चुमते नहीं दांद ने आख्या मैं हलाली है तू हरामी है सुस्ती दूर हो ही कि जाने मरी ने के नहीं समझो दस समझा नबी पाक अलैहि सलाम दी बारगाह तों ओ बंदा यहूदी कहंदा अपने बेटे नूं बेटा कोई आखरी गल है अब्बा है तो सही पर तू पूरी कोई नहीं करनी मेरा आखरी टाइम बेटा मैं वादा करना इंजील तोरा जरूर दी कसम खा के कहन पूरी करन गल केड़ी अब्बा जी मैं तेनू दसना बच्चा रो कहंदा मैं तो तुहाडा सी आखिरी टाइम है विचो विचो